اندے اندر گزر جاوے اللہ دی یاد ہے. ہن توجہ دے نال اگلی گل نو سماعت کرنا ہے. جس وقت بندے نو حدیث پاک وچ آندا ہے پھٹے تے لمما پایا جاندا ہے، روح قبض کر جاندی ہے غسل دین واسطے، نہاون واسطے لٹایا جاندا ہے. اس وقت روح آندی ہے، آ کے جسم نو ویکھدی ہے، کہندی ہے کی بنیا تیرا حال اج انج بے سہارا ہویا پیا ہے کہ خود پاسا بھی نہیں پلٹ سکدا، خود کسے طرح دی آواز بھی نہیں لا سکدا، خود جناب والا کوئی کام نہیں کر سکدا. اللہ دے بندے ایسا انجا جدو موت آ جاوے بندہ انج بے حس ہو کے پیا ہوندا ہے دنیا تے جنیاں مرضیاں بڑکا ماردا ہوئے، ہاں جی عیش و عشرت دے نال زندگی گزاردا ہوئے، کوئی بندہ لاچار پیا ہوندا ہے، نہ پاسا پر سکدا ہے، نہ خود پانی پا تے نہا سکدا ہے، نہ پیشاب کر سکدا ہے، نہ استنجے دے ہاتھ دھو سکدا ہے. رب اصل دے اندر سبق سکھانا چاہتا ہے کہ جدو موت آ جاندی ہے کسے دا بس نہیں چلدا. جدو انج بندہ بے وسا ہو جاتا ہے تینوں اسا دنیا دے ساتھ دیتے نے اس ویلے تینوں کم آ جاون گے، اس ویلے تینوں کم آ جاون گے. نگلی گل نو غور دے نال سننا ہے. میرا آقا نامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک مریض نو پوچھن واسطے تشریف لے جاندے نے. آقا نے ویکھیا بندہ بڑی تکلیف دے اندر ہے، انہوں موت آ رہی سی، سکرات موت اتاری سی، قریب المرگ سی. میرا آقا نامدار اچھے جاتے فرماندے نے اس موت والے بندے نو میں جاننا وا تینوں کنی تکلیف ہو رہی ہے، کنی اذیت ہو رہی ہے، صرف تیرے جسم دے کسے ایک حصے دے اندر تکلیف نہیں. میرا آقا نامدار نے فرمایا اس دے وال دے اندر درد ہے، اس دے ہر جسم دے حصے دے اندر بہت زیادہ تکلیف ہو رہی ہے. اس واسطے اللہ دے بندے آؤ ان غافل نہ بن، ان توجہ کر تاکہ تیری زندگی جیڑی ہے قیمتی بن جاوے، انج دی قیمتی زندگی بن جاوے. حدیث پاک میں جانا ہے جس وقت میرا آقا نامدار تے آخری وقت آیا ہے اس وقت میرے نبی پاک اللہ دی بارگاہ دے اندر دعا منگدے نے، اے مولا موت دے سختیاں میرے تے آسان فرما دے. کی بول دے نے موت دے سختیاں میرے تے اسوتا ہائی ہر ٹائم گناہاں دے اندر رہن والے، ہر ٹائم دنیا دی لذت دے اندر ڈبے ہوئے. دوسرے لفظ حدیث پاک دے اندر آندے نے آقا نامدار فرماندے نے اے اللہ موت دے سختیاں بہت زیادہ نے، بہت تکلیف دے نے، اے اللہ میری موت دے سختیاں نو آسان فرما دے. اللہ دے بندے آؤ ایندے معصوم لوگ ہوئے جڑے انج رب کو دعا منگن تو ہر وقت دنیا دے مردار تے لگا ہویا ہے، تینوں نہ فکر نماز دی، نہ روزے دی، نہ حج دی، نہ قبر دی، نہ حشر دی، نہ دین دی، نہ اسلام دی. ہر وقت دنیا دے چبلا مار دے رہنے آ، چبلا مار مار کے کو سننے آ. اللہ دے بندے آ معصوم ذات ہو گئے ان موت دی فکر کرے جڑے نا معصوم ہوئے گناہ دے ہاں جی ٹویاں دے اندر ڈبے ہوئے انہاں نو چاہیے وے ہر وقت موت نو یاد رکھن تے اللہ کولوں معافی منگدے رہن. اللہ کو ہر وقت دعا منگتے رہنا مولا موت نو آسان فرما دے. نقلی گل اس تو بھی قابل غور ہے، بڑی سمجھنے والی گل ہے. حضرت سیدنا شداد بن اوس رحمت اللہ تعالی علیہ فرماندے نے فرمایا اہل ایمان نو جدو موت آندی ہے بہت سختی نال آندی ہے، بہت ہی سختی نال آندی ہے. انج لگتا ہے
ਜਿਵੇਂ ਆਰਿਆਂ ਦੇ ਨਾਲ ਜਿਸਮ ਨੂੰ ਚੀਰਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਜਾਂ ਕੈਂਚੀਆਂ ਦੇ ਨਾਲ ਜਿਸਮ ਨੂੰ ਕੱਟਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਜਾਂ ਦੂਸਰੀ ਰਵਾਇਤ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਹੈ موسیٰ کلیم اللہ علیہ السلام ਜਦੋਂ ਮੌਤ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੌਤ ਆਂਦੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਜਾਂਦੀ ਹੈ اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوندی ہے مالک کریم پوچھدا ہے میرے کلیم اللہ موت نو کنجدا پایا ہی عرض کردے نے پروردگارا موت نو میجدا پایا ہے جویں زندہ چڑی ہووے ہاں جی اگ دے اندر تیل دے کڑائے دے اندر انہوں زندہ نو سٹیا جاوے نہ اڑ سکتی ہے نہ مردی ہے جنہ تک اس نو موت نہیں آدھی دوسری روایت انگ بیان کر دیئے آپ نے رکھی تھی مولا کریمہ جویں زندہ بکری دی کھال چکی جان دیئے اس کو بھی زیادہ تکلیف ہوں دیئے اللہ دے بنیا اندہ سخت مرلا ہر بندے تے آنا ہے اس واسطے عبرت دا سبق پہ دینا تنو غفرت تو جگان دا سبق پہ دینا ان ظالم تے تباہ نہ ہوئی جڑے ظالم ان غفلت اندر پا گئے نے انہاں اپنی زندگی نو برباد کیتا ہے وہ اپنی زندگی نو دنیا دے خواہشات اندر تباہ کرتے نے جڑے اس حقیقت نو سمجھ گئے نے نہ لالچ انہاں نو تباہ کرتا ہے نہ روپیہ پیسہ انہاں نو تباہ کرتا ہے نہ مال و دولت انہاں نو مصروف کرتا ہے وہ دے بھی ٹائم دیندے نے پر دل انہاں دا ہمیشہ رب والے ہی رہندا ہے ہمیشہ رب والے ہی رہندا تا قرآن فرماندا ہے وجاءت سکرات الموت بالحق ذلك ما كنت منه تحيد ان توجہ دلال اگلی گل سماعت کرنا ہے حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نے پوچھا یا حضرت آپ نصیحت فرماو آپ نے بڑی سونی نصیحت کی تھی ہے آپ نے فرمایا اللہ دے بندیوں اپنے سامانوں قیمتی بناو انہاں سامانوں دنیا دی خواہشات ہرس دے اندر تباہ نہ کرو فرمایا جب موت دا فرشتہ آوے گا اس وقت دونوں موقع نہیں دیتا جاوے گا اس واسطے انہاں سامانوں قیمتی بناو قیمتی بناو قیمتی بنان دا کی مطلب علماء لکھ دے نے فرمایا سانو دنیا دی حص و ہوا دے اندر خرچ نہ کرو دنیا دے لالچ دے اندر خرچ نہ کرو جڑا بندہ انہاں چیزاں تے لگ جاندا ہے فرمایا رب اس بندے نو زندگی دے آخری ساہ دے اندر بھی موقع نہیں دیندا موقع نہیں دیندا ایک قیمتی گلاں نے تیرے اندر